اللہ کریم نے مولا کائنات حضرت علی شیر خدا دی شان قرآن اندر بیان فرمائی. بولو کتھے بیان فرمائی؟ قرآن مجید فرقان حمید اندر بیان فرمائی. رب کائنات نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا جڑے لوگ بے شک جڑے لوگ ایمان لے آئے وعملوا الصالحات تے نیک کم کیتے سیجعل لہم الرحمن ودا، رحمان انہاں واسطے محبت پیدا فرما دے گا. رحمان انہاں واسطے کنہاں واسطے جڑے ایمان لے آئے جنہاں اعمال صالحہ کیتے انہاں واسطے رحمان محبت پیدا فرما دے گا. جے اینو سمجھنا ہوئے تے کنہ دے دلاں وچ محبت پیدا فرما دے گا؟ خلق خدا دے دلاں وچ. وہ ایمان والیاں دی تے اعمال صالحہ کرن والیاں دی وہ رحمان محبت پیدا فرما دے گا اپنی مخلوق دے دلاں وچ. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرماندے نے یہ آیت مولا کائنات دی شان وچ اتری. اللہ فرمایا اے علی تیری محبت مومنہ دے دلاں وچ رحمان پیدا فرما دے گا.